کون حسنین کریمین کھیڑتے نے پے کدی داڑھی شریف چونگل پاندے نے کہ پیر ہلائی جان دے توجہ تے پیارے آقا حسنین کریمین اپنا کم کرن دے ان موڈیاں دے بہ کے پیر ہلائی جا رہے ہیں خوش ہوئی جا رہے ہیں ہسی جا رہے ہیں کنا لطف اٹھاندے ہون گے کنیاں رحمتاں حاصل کردے ہونے تے پیارے آقا کریم اپنے صحابہ کرام وال چہرہ فرماؤ جی آپ نے تقریر کی تھی میں تمہیں پوری سنائی ہے ترجمہ سناؤں لگا آپ فرمان لگے صحابہ میرا کلمہ پڑھنے والوں میرے غلاموں میرے پیچھے نمازاں پڑھنے والے دنیا دے خوش نصیب انسانوں آؤ میں تمہوں اج خبر دیواں کہ وہ دو کون نے جڑے اپنے نانے دے اعتبار نال تے جڑے اپنی نانی دے لحاظ نال زمانے بھر تو اونچی شان والے نے ہوں جویں دا نقشہ بنیا سی وہ ویکھ کے ہر کسی نو پتہ ہے وہ دو یہ ہوئی نے وہ جڑے موڈیاں دے بیٹھے نے یہ تو وہ حبیب ہے کسی نو ساہ اچھی لین کی اجازت نہیں مدینے نہیں گلی دم مرنی تے جڑے موڈیاں دے کھیڈن دے نہیں یہ ہوئی نہیں اور کون ہونے نے پیارے لیکن صحابہ مزہ لین واسطے عرض کرتے ہیں یا نبی اللہ سانو دسو پلا وہ کون نے جڑے اپنے نانے دے اعتبار نال تے اپنی نانی دے لحاظ نال زمانے بھر تو بے مثل شان والے نے تے ساڈے آقا نے دسن دی بجائے پھر دوسرا سوال فرمایا آپ فرما دیں صحابہ کیا میں تمہیں خبر نہ دوں وہ کون ہے جو اپنے چچے اور پھوپھی کے اعتبار سے زمانے بھر سے بڑی شان والے ہیں عرض کیتا یا نبی اللہ دسو بھی پھر میرے آقا تیسرا جملہ استفہامیہ سوالیاں بولے صحابہ میں دساؤں کون نے جنہیں اپنے ماموں دے اعتبار نال جنہیں اپنی ماسیاں دے لحاظ نال زمانے بھر اونچی شان والے نے یا نبی اللہ دسو کون نے تے پھر پیارے آقا نے چوتھا سوال کیتا اللہ اخبرکم بخیر الناس ابا و اما صحابہ میں دساؤں کون نے جنہیں اپنے باپ تے اپنی ماں دے لحاظ نال زمانے بھر تو اونچی شان والے ہوں صحابہ کو پتا تو ہے نا یہ نہیں انہوں کی گل ہون ڈی پر وہ مزہ لین واسطے ایمان کی تازگی حاصل کر حضور دسو کون نے تے پیارے آقا فرماندے نے ہوما ضمیر غیب تسنیہ دی ضمیر غیب نال آپ نے یہ نہیں فرمایا ہاذان ہے یہ دونوں نہیں تو میں ہوما وہ شان کی بلندی بیان کرنے واسطے فرمایا وہ حسن تے حسین نے پھر اپنے دعوے دی دلیل کھول کے میرے آقا نے بیان کی تھی فرمایا لوگ کوئی وہ نے جنہ دا نانا اللہ دا رسول کریم ہے جنہ دی نانی خدیجہ بنت خویلد ہے اے وہ نے جنہ دی ماں فاطمہ تو زہرا ہے تے باپ شیر خدا ہے اے وہ نے جنہ دا چاچا جعفر تیار جنگ موتا دا شہید ہے اے وہ نے جنہ دی پھوپھی ام ہانی بنت ابی طالب ہے اے وہ نے جنہ دے ماموں قاسم ابن رسول کریم جنہ دیا ماسیوں زینب رقیہ ام کلثوم نے فرمایا صحابہ سن لو جدہما فی الجنہ انہاں دا نانا بھی جنتی و جدتہما فی الجنہ انہاں دی نانی بھی جنتی و ابوہما فی الجنہ انہاں دا باپ بھی جنتی و امہما فی الجنہ انہاں دی ماں بھی جنتی و امہما فی الجنہ انہاں دا چاچا بھی جنتی و امتہما فی الجنہ انہاں دی پھوپھی بھی جنتی و خالہما فی الجنہ انہاں دے ماموں بھی جنتی و خالاتہما فی الجنہ انہاں دیاں ماسیاں بھی جنتی وہما فی الجنہ اے دوویں آپ بھی جنتی ومن احبہما فی الجنہ جو انہاں نال پیار کرے گا وہ بھی ایویں نہیں کرے ریسک کوئی کیوں کر نشیر جوانا دی کرے ریس کوئی کیوں کر وانا دی سمجھ آئے تے میوس نہ کریو پڑھیے کرے ریس کوئی کیوں کر نشیر جوانوں دی کریش کوئی کیوں کر نشیر جوانوں شہرت دو جگ اندر او نا دیاں
شان دی اے نبی ناز اٹھائے نے اے نبی ناز اٹھائے نے اے کھندیاں تے بٹھائے نے جدے پیراں دی خاک مل جے تے قسمت اچھی ہو گئی اے صرف خاک دی گل نہیں موڈیاں تے بیٹھے نے اے نبی ناز اٹھا اے نے اے کھندیاں تے بٹھائے تملیک نہ اونا دے سب کون مکانوں دی تملیک نہ ہونا دے سب کون مکانوں اے نبی ناز اٹھا اے نے نبی ناز اٹھائے نے کندیاں تے بٹھائے نے تملیک نہ دے سب کون مکانوں دی کرے ریس کوئی کیوں کر اونا شیر جوانوں دی بار بار کندیاں دے بٹھانا چھوٹی جی بات نہیں پھر ایک بار نہیں دو بار نہیں کئی مرتبہ پتہ نا ایک دن دونوں شہزادے گم گئے دونوں شہزادے گم گئے لبدے نہیں سیدہ فاطمہ تو زہر پریشان ہو گئی شہزادے گم نے حسنین ورگے تے ماں فاطمہ تو زہرا ہوئے پیغام بھیجیا یا رسول اللہ یا حبیب اللہ شہزادے نہیں پہ مل دے جہاں پیغام پہنچیا نالی جبریل امین یا رسول اللہ دونوں شہزادے فلاں پہاڑی دے قریب ایک فرشتے دی خدمت ڈیوٹی لگی ہوئی ہے آرام کر دینے پہ فرشتہ مامور ہے دونوں دی حفاظت ہوتے جہاں امام الانبیاء ادھر چلے جا رہے نے ویکھیا دونوں ویر ایک دوسرے دے گلے چ باواں پا کے مٹھی نیند ستے ہوئے نے ایک فرشتہ خدمت فرشتے دا ایک پار تھلے وے ایک پار اتے وے دونوں شہزادے ستے ہوئے نے تے پیارے آقا کریم جا کے متھیاں نو چم کے پیار نہ جدوں اٹھایا بیچ حسن حسین ماں تہاڈی پریشان ہون لئی ایتھے ستے ہو مٹھی نیند دونوں شہزادے اٹھے نے تے پیارے آقا موڈیاں تے بٹھا کے چلے آ رہے نے اور یہ واقعہ بھی بڑی مرتبہ پیش آیا جدوں اس طرح موڈیاں تے بیٹھے دیکھنا نا تے دیکھنے والے کہتے نا نعم المرکب کیسی سونی سواری ہے تے آپ نے فرمانا وہ گل کرنے والے ادھی گل کیوں کرتے ہوں ادھے جملے کیوں بولتے ہوں وہ پوری گل کریا کرو نا وہ جے سواری سونی ہے تے سوار نہیں سونے نظر آتے اے نبی ناز اٹھا اے نے کندیاں تے بٹھائے نے تملیک نہ دے سب کون مکانوں دی کرے ریس کوئی کیوں کر اونا شیر جوانوں یہ وجہ کہ امام حسین نو جڑا ویکھدا سی انہوں رسول کریم دی جھلک نظر آ جاندی سی ایک گل کردیا ہوئے آپ دا سفر کربلا سنو عربی آئے تفسیر کبیر اندر امام راضی نقل فرماندے نے عربی صحابی سی تے عربی سی عربی
پینڈو نو کہندے نے تے عربی تے بدوی دا ایکو معنی ہے. یہ تو معنی کنارے تو آن والا. کنارے تو مراد ہے کہ جتھے رہندے نے اتھے گنجان آبادیاں نہیں. اور اللہ نصیب کرے ویکھنے تے ویکھو عرب شریف دے پنڈ ہون بھی چھوٹے چھوٹے نے. جی ساڈے نا بڑے بڑے پنڈ اس طرح نہیں. ادھر کوئی کدھر کدھر ہوئے کوئی وڈی آبادی وہ بھی شہر دی طرح ہوئے گی پنڈ دی طرح نہیں. تے گھر جڑے نے نا وہ پہاڑی علاقہ نا کوئی ایک دو گھر اتنے نے کوئی 2-4 میل اگے جا کے کوئی 2-3 گھر اتنے بعد دفعہ کلا ہی گھر بعد دفعہ 2 اس طرح نہیں. خاص طور تے طائف تو حلیمہ سعدیہ دے پنڈ جان دا موقع ملیا نا تے تفصیلی ویکھے وہ مکان. اللہ سب نو نصیب کرے. اور آبی آ گیا امام حسین دے بوے تے توجہ. اور آبی نے آ کے سوال کی تو امام حسین خیر پانے واسطے گھروں چلے آ رہے نے. آپ نے تھیلا پکڑیا جہدے وچ درم و دینار بھرے ہوئے نے. آپ عربی دے سامنے آ کے کھڑے ہو گئے. عربی کہن لگو اے شہزادہ رسول کریم میں تانوں تواڈے نانا جان دی ایک حدیث سنانا چاہوں سنو گے نا؟ فرمایا بسم اللہ سناؤ. عربی کہندا اے امام حسین میں چونکہ صحابیاں تواڈے نانا جان دو میں اپنے کنا نال سنے رسول کریم فرماندے نے. اس روایت دے سلوک تو پتہ چل دینا وہ جویں گلاں کردے پیو وہ صحابی پیارے آقا دو جی رسول کریم فرماندے نے منگنا ہوئے تے 4 بندیاں کولوں منگو. ہر کسے دے سامنے دستے تمنا دراز نہ کریا کرو. لوگو ہر کسے دے سامنے چولی نہ پھیلایا کرو. ہاں 4 بندیاں کولوں منگنا چاہو تے منگ سکدے ہو. پیارے آقا فرماندے نے منگنا ہوئے تے 4 بندیاں کولوں منگیا کرو. حضور کدے کدے کولوں؟ فرمایا اما عربیٌ شریف. فرمایا عزت والا کوئی عربی خاندان ہوئے او دے کولوں منگ لو. او مولا کریم یا کوئی سخی دوست ہوئے او دے کولوں منگ لو. او حامل القرآن یا کوئی حافظ قرآن ہوئے او دے کولوں منگ لو. او صاحب وجہ سبی یا کوئی سونے چہرے والا ہوئے تے او دے کولوں منگ لو. یہ حدیث سنائی اس عربی امام حسین. تے پھر تطبیق کیویں کیتی؟ آندا جی دیکھو جی تواڈے نانا جی دا فرمان ہے نا. آپ نے فرمایا کسی عربی کو منگو تے حضور تواڈے تو ود کے عربی کون ہو سکتا ہے؟ سارے عرب نو عزت تواڈے قدماں دا صدقہ ملی ہے. تے حضور رہی گل سخی دوست دی تے تواڈے تو ود کے سخی کون ہو سکتا ہے؟ مطلب ہے کہ جنہاں دی ماں سر دیاں چادراں وچ کے سوالیاں دے سوال پورے کیتے. رہی گل حافظ قرآن ہون دی صاحب قرآن ہون دی تواڈے تو ود کے قرآن والا کون ہو سکتا ہے جنہاں دے گھر قرآن اتریا ہے؟ چوتھی گل تے عربی نے کمال ہی کر دیتا. کہندا جی تواڈے نانا جی فرماندے نے منگنا ہوئے تے صاحب وجہ نسبی منگنا ہوئے تے سونے چہرے والے کول منگو. جی میری گل سنو عربی کہندا ہے جی میں یہ بھی سنیا پیارے آقا کولوں آپ فرماندے نے لوکو اذا اردتم ان تنظروا الی فانظروا الی الحسن والحسین کہ تواڈے نانا جی فرماندے نے او لوکو اگر میرا حسن ویکھنا چاہندے ہو حسن نو ویکھ لو حسین نو ویکھ لو. کمال کر دیتا رابی نے. یہ جی تواڈے نانا جی فرماندے نے لوکو میرا حسن ویکھنا چاہندے ہو میرا جمال ویکھنا چاہندے ہو میرا چہرہ ویکھنا چاہندے ہو میرے حسین چہرے نو ویکھنا چاہندے ہو تے میرے حسن نو ویکھ لو حسین نو ویکھ لو. عربی کہندا جی او دے تو ود کے سونا چہرہ کدا ہو سکدا ہے جنوں ویکھیے تے حسن رسول دی زیارت ہو جائے. امام حسین اودیاں گلاں سن کے بڑا محظوظ ہوئے بڑا خوش ہوئے تے فرمان لگے بابا جی کی تواڈی حاجت ہے کی چاہیے؟ عربی نے جلدی نال مدینے شریف دی گلی وچ انگلی دے نال لکھ دیتا. اتنے بھی سوال پیدا ہوتا ہے انگلی نہ کیوں لکھیا؟ انگلی نہ کیوں لکھیا؟ منہ تو کیوں نہیں بولیا؟ ذوق کہندا ہے کہ عربی دسنا چاہتا ہے حضور ساری تقدیر دیاں لکیراں سنوریاں نے تے تواڈے قدماں دا صدقہ سنوریاں قدماں چ لکیراں مار کے دس. آپ امام علی مقام نے
وہ تھیلا جڑا پیسیاں دا بھریا ہے وہ چک کے نا تے فرمایا بابا جی لو یہ تھیلا بھریا جے پیسیاں دا ہوں میں تواڈے کولوں تہاڈا ذوق ویکھ کے 3 سوال کرن لگا امام حسین فرماندے بابا جی میں تواڈے کولوں 3 سوال پوچھن لگا تسی نبی کریم دے صحابی ہو نا لو جے 1 سوال دا جواب ٹھیک دے دتو 1 حصہ دولت تہاڈی جے 2 دا جواب ٹھیک دتو تے تھیلے دے 2 حصے تہاڈے تے جے 3 دا جواب ٹھیک دتا تے بابا پھر پورا توڑا ہی تیرا وہ صحابی بڑا سوارا ہو کے اللہ کریم دی بارگاہ چوں رحمت طلب کر کے مولا کریم کرم فرمائیں جواب آ جان صحیح اے جی بھائی بسم اللہ کرو پوچھو او سوال سنو گے نا کہ سوالاں دے سنن تو سمجھ آئے گی کہ امام علی مقام ساری زندگی کربلا دے میدان واسطے تیاری کرتے رہے اپنے سوال ہی زندگی چاہیے کیتے گلاں ہی کیتیاں بات چیت ہی کی قول بول فعل چال ڈھال انج دے اپنائے جنہاں چ تیاری شامل ہے توجہ آپ نے فرمایا بابا جی میرا پہلا سوال ہے ای الامال احب الی اللہ سب تو بڑی خوبی کیڑی رابی نے فوراً جواب دیتا الایمان باللہ اللہ کریم تے ایمان رکھنا یہ سب تو بڑی خوبی آپ نے فوراً فرمایا صدقتا تجھے ٹھیک آکھے ایک ہی ستواڑا ہو گیا لو جی میرا دوسرا سوال ہے اور آپ بھی سوارا ہو گیا جی دسو آپ نے فرمایا دوسرا سوال ہے فما نجات العبد من الہلاکہ بابا جی بندہ تباہی تو کیویں بچ سکتا ہے رابی کہنے لگا سکا تو باللہ اللہ کریم دی ذات تے بھروسہ کر کے آپ نے فوراً فرمایا صدقتا بالکل ٹھیک آخیا جی ایلو دوسرا حصہ بھی تھوڑا ہو گیا ابا جی میرا تیسرا سوال ہے تو ذرا کس توار ہے پوچھو فرمایا فمازینۃ العبد بندے دا حسن کیڑی چیز وچ ہے دیکھو شہنشاہ کرب و بلا کی تربیت تعلیم سوال الفاظ انداز ابا جی بندے دا حسن کیڑی چیز وچ اسی تسی تے سمجھنے نا نقش و نگار تکھے ہون رنگ چٹا ہوئے قدامت جسامت حسن ہی لیکن خبر والے کو پوچھو علم والے کو پوچھو وہ کیڑی چیز نو اولین حسن قرار دے دے بابا جی بندے دی زینت کیڑی چیز وچ عربی نے جواب دیتا علم معہ حلم کیا او علم جدے وچ حلیمی ہوے او بندے دا پہلا حسن ہے پاویں رنگ کالا ہوے نقش و نگار موٹے موٹے ہون جے بندے کو حلیمی والا علم ہے تے او دے کول حسن موجود ہے آپ نے فرمایا بابا جی گل تے ٹھیک آکھیے تساں فَإِنْ أَخْطَاهُ ذَلِكَ اگر بندے کو حلیمی والا علم نہ ہوئے تو یہ تو بعد پھر کڑی چیز بندے دا حسن ہے رابی نے کیا مالن ماہو کرامن جی حلیمی والا علم نہیں نا یہ سوال تا آپ اگے کرن دے نے کہ ہر بندہ علم والا تو نہیں نا کہ ہر بندے مولوی تو نہیں نا بننا تا آپ سوال دی شکا کے بدان دے نے بابا جی جے بندے کو حلیمی والا علم نہیں تے پھر کڑی چیز زینت ہے بابا جی عربی صحابی کہندے نے مال ماہو کرامن ایسا مال جدے نال سخاوت دا جذبہ ہووے آپ نے فرمایا بابا جی جواب میرے بھی ٹھیک ہے پر ہر بندہ مال والا بھی تو نہیں نہ ہوندا ان اخطاہ ذالک جے بندے کول سخاوت والا مال نہیں تے پھر کڑی چیز زینت ہے عربی نے کیا فقرن معہ صبرن ایسی غریبی جڑی غریبی تے صبر ہوے وہ بندے دا حسن ہے صبر والی غریبی بندے دا بولو بولو صبر والی غریبی بندے دا اسی بولو صبر والی غریبی بندے دا اج دنیا غریبی نو عیب سمجھ دی اج دنیا غریبی نو عیب سمجھ دی گناہ سمجھ دی بغداد دے مدرسے وچ ایک قاری صاحب نے ایک بچے نو غریبی دا تانا دے دیتا پڑھاندے اس بچے دا باپ عالم دین سی بچے نے جا کے کہا ابا جی اج مینوں قاری صاحب نے غریبی دا تانا دیتا ہے اس عالم دین نے کیا بیٹا جا کے سینہ تان کے اپنے استاد دے سامنے کہہ دی میرا ابا کہندا سی غریب ضرور ہاں
پر غریبی کوئی عیب تے نہیں نا، غریبی کوئی کیا پتر جے قاری صاحب کی تسلی نہ ہوئے تے پھر اپنے نبی کریم دی حدیث سنا دیں کہ ساڈے آقا دعا کی تھی اللہم احیینی مسکینا، اے اللہ مینوں زندہ رکھی غریباں مسکیناں وامتنی مسکینا، اے اللہ مینوں موت دیوی غریباں مسکیناں واحشرنی فی زمرۃ المساکین، اے اللہ مینوں قیامت نوں اٹھاویں غریباں تے مسکیناں وچ۔ آپ نے فرمایا عرابی نو جے بندے کول مال سخاوت والا نہیں تے پھر کہڑی چیز حسن ہے؟ عرابی نے کیا جی صبر والی غریبی، صبر والی۔ آپ نے فرمایا بابا جی وَإِنْ أَخْتَوْا ذَلِكَ جے بندے کو صبر والی غریبی بھی نہ ہوئے تے پھر وہ واسطے کہڑی چیز چنگی ہے؟ عرابی بھی جواب دے دے کے تھک چکے ہیں، انہوں نے کہا جی فَصَائِقَةٌ تَنزِلُ مِنَ السَّمَاءِ فَتُحْرِقُهُ، پھر بندے واسطے اگ چنگی بجلی چمک کے آسمان تو ڈگے ان ساڑ کے سوا کر دے، وہ بھی کوئی بندہ ہے جن کو حلیمی والا علم بھی نہیں، سخاوت والا مال بھی نہیں، صبر والی غریبی بھی نہیں، وہ دے ساڑ کے سوا ہو جانا چنگا ہے۔ آپ نے ہنس کے فرمایا گل یہ بھی ٹھیک ہے۔ جواب دے دیتے نے بابے نے سارے، آپ نے توڑا پھڑیا تھیلس بابے دی جھولی چ پا دیتا، وہ ذوق کہندا ہے عرابی کہندا ہوے گا نا جی مینوں پیسیاں دی لوڑ تے نہیں، پھر کدھر آیا؟ نے کہ جی میں تے ترسیا ہویا سا نبی کریم دا حسن ویکھن نوں، اج مینوں بیٹھیاں فرمان رسول یاد آ گیا۔ آپ فرماندے نے لوکو اذا اردتم ان تنظروا الیہ فانظروا الی الحسن والحسین۔ جی مینوں تے نبی پاک دی حدیث یاد آ گئی سی، آپ فرماندے نے جڑا مینوں ویکھنا چاہندا ہے حسن تے حسین نوں ویکھ لے۔ گویا رابی یہ کہندا ہے بےتاب تھا دل میرا تو قرار ملا ہے، بےتاب تھا دل میرا تو قرار ملا ہے، جنا قرار چاہتا مل کے پڑے بےتاب تھا دل میرا تو قرار۔ انج نہیں جے قرار ماڑا ماڑا چاہتے ہو تو ماڑی ماڑی آواز نہ پڑھ لو، جی درمیانہ تے درمیانی تے سمجھتے کہ واہ ملنا چاہیے تے پھر واہ آواز نہ پڑھیے بےتاب تھا دل میرا تو قرار ملا، جی ترسی تھی نظر میری تو دیدار ملا ہے۔ وہ جڑے دیدار چاہتے ہو حبیب خدا دا ایمان دی سلامتی نہ زور لا دیو، ترسی تھی نظر میری تو دیدار، مایوس نہ کرو، ترسی تھی نظر میری تو دیدار۔ دیکھو تسی تے ہون پھسے ہو گھنٹے ڈیڑھ دوں واسطے تے اساں روزانہ کئی گھنٹے تے سفر بھی تے اسی تے ذکر دی برکت نے پھر بھی کھول کے بولنے ہیں تے جے تسی بخل کرو تو چنگی گل نہیں۔ پڑھیے ترسی تھی نظر میری تو دیدار، نہیں جڑے دیدار چاہتے ہو پڑھیے ترسی تھی نظر تو دیدار ملا ہے، ترسی تھی نظر میری تو دیدار، کیوں شکر گزارے نا ہم رب اولا کا، کیوں شکر گزارے نا ہم رب اولا کو کہ سرکار کے کنبے کا ہمیں پیار ملا ہے۔ اس شیر تے ساریاں خاموشیاں توڑ دے وہ اہل بیت دا پیار جنوں ملیا ہے انہوں اپنی قسمت کی قسم کھول کے پڑھ دیو، سرکار کے کنبے کا ہمیں
سرکار کیوں شکر گزارے نا ہم رب اولا کو کہ سرکار کے کن دیکھا ہمیں پیار اسا انشاءاللہ قبراں چ بھی انج پڑھ دیا جانا ہے اور قبراں تو اٹھ کے بھی اسا انج کہندے جانے ہیں سرکار کے کن دیکھا ہمیں ایویں دی گل نہیں جے کنز المال جو حدیث میں آپ پڑھی میرے آقا فرماندے نے جنہیں میرے نال پیار کیتا جنہیں حسن نال پیار کیتا جنہیں حسین نال پیار کیتا جنہیں انہاں دے ماں باپ نال پیار کیتا میرے آقا فرماندے نے وہ جنت وچ میرے نال مل کے کھان گے پین گے سرکار رکھے خون دے ہمیں ماجد کھچا کھج بھری ہوئے تے وادوں نکلے پڑھیے سرکار رکھے خون دے پیار جی کیوں شکر گزارے نا ہم رب اولا کا کہ سرکار کے کن دیکھا ہمیں